خزاں چ درختاں دے پتے جھڑ دے نے انج یزیدیاں دے سر پہ اڑدے نظری آ رہے نوجوان عباس ٹرے ٹرے نہر فرات کنارے آئے عباس نے پانی دا چلو بھریا جڑے ویلے لباں دے قریب کیتا وچ سکینہ دی تصویر نظری آئی عباس نے پانی روڑ دیتا تیریاں وفاواں تو صدقے جاواں اپنے گھوڑے دا رخ زمین وال کیتا گھوڑے نے پانی تو منہ پیچھے کر لیا کہن لگا عباس یہ تو وفادار ہے نبی حسین دا وفادار اج جدو تک حسین دی سکینہ پانی نہ پیوے گی کوئی جانور بھی پانی نہیں پیوے گا عباس نے جڑے ویلے سکینہ دی مشک بھر لئی سکینہ وے کے کہن لگی ویرا اصغر روئی نا میں ویکھ رہی ہاں چاچے نے مشک بھر لئی میرا چاچا پانی لے کے آ رہے خیمے والے روے کوئی نہ میرا چاچا آ رہے آئے نالے سکینہ وجہ مار دیئے چاچا جلدی آ جاؤ چاچا جلدی آ جاؤ جڑے بلے عباس نے مشک بھر کے کندے نہ لٹکائی نالے تلوار چلا دینے نالے علم پکڑے آئے ابن سعد دی آواز آئی کہن لگا جے پانی دا گٹو سین دے خیمے چٹر گیا قیامت تک یزیدی پیدا ہی کوئی نہیں ہوئے گا کہن لگا دیتے وار کرو ایک ظالم نے تلوار ماری عباس دا سجا بازو زمین تے ڈگ پیا میرے عباس نے تلوار چھوڑی ہے حسین دا علم پکڑے آئے کدے مشک سنبھال دینے کدے علم سنبھال دینے سکینہ دیاں چیخاں نکل گئیاں میرے امام روئی جا رہے نوجوان ظالم نے دوجا وار کیتا عباس دا کھبا بازو زمین تے ڈگ پیا عباس نے علم بھی چھوڑ دیتا تلوار بھی چھوڑ دیتی سکینہ دی مشک نو دنداں چ لے لیا ایک ظالم نے تیر مارے تیر آ کے سکینہ دی مشک وچ لگیا سارا پانی زمین تے رڑ گیا سکینہ نے پیالہ زمین تے سٹیا تے رو کے کہندی اصغر جنہ رونا ہی رو لیں تے پانی نہیں ہونا دعا کر میرا چاچا آ جائیں میرا چاچا آ جائیں سکینہ نالے روندی ہے نالے بازاں مار دیے چاچا آ جاؤ چاچا جلدی آ جاؤ میں پانی بغیر رہ سکنی ہوں میں چاچا بغیر نہیں رہ سکتی عباس دیاں اکھاں سکینہ والے نے نوجوان عباس دا گھوڑا دوڑ دا جا رہے ہیں تیراں دی بارشیں آ گئی 360 تیر عباس دے سینے دے اندر لگے سیدہ زینب دی چیخ نکل گئی فرما دیا نے ایک ایک اللہ شیر علی دا دے دشمن سجے کھبے 360 جا جسم دے ہوتے تیر عباس نو بجے خیمے وچوں بولی زینب تے ویر عباس نو سدے مڑے آویں تے میرے بابل جایا اسی پانی پی پی رجے نوجوان جڑ بلے عباس گھوڑے تو زمین والے آن لگے خیمے بلبے کے عرض کی تھی ادرکنی یا آخی حسین میرے ویر حسین منو پھڑے آجے راوی لکھ دے میرے امام دیا کربلا بل دوڑا لگ گئیاں میرے امام عباس بل جا رہے اس حسین دا کی صبر سناما میرے امام نو راب چباز دا ایک بازو ملے میرے امام نے ویر دا
دا بازو سینے نہ لا لیا تھوڑا جی اگے گئے عباس دا دوجا بازو ملیا میرے امام نے اپنے ویر دا بازو سینے نال لایا فرماتے نے عباس اجے جامین تیرا ویر حسین پہ آئی میرے امام نے آ کے عباس دا سر گودی چ رکھیا عباس دیاں اکھیاں بند نے فرمایا عباس اکھاں کھول تیرا ویر حسین آیا ہی عرض کیتی لجپالا میریاں اکھاں چ خون بھریا ہے ہاتھوں دے اکھیاں صاف کر لیندا ذرا میریاں اکھیاں صاف کرے آجے میں جاندی واری اپنا مرشد ویکھنا ہے میرے امام نے بھی دیاں اکھیاں صاف کیتیاں عباس اکھاں کھول کے مرشد چہرہ ویکھیا نالے چیخاں مار کے رو پہ فرمایا عباس رونا کیوں ہے عرض کیتی لجپالا میری لاش خیمے چ لگے نہ جایا جے جے سکینہ پوچھ لے چاچا پانی کتھے ہی میں سکینہ نو کی جواب دیواں گا عرض کیتی لجپالا میرے بازو کوئی نہیں ذرا مینو سینے نال لایا جے میرے امام نے گھٹ گیا عباس نو جفا مارے عباس تھے درد نال روئے فرمایا عباس رونا کیوں ہے عرض کیتی لجپالا میں رونا میرا ویر کلا رہ گیا جے میرا ویر کلا رہ گیا جے آخری ہچکی لئی عباس رو پرواز کر گئی میرے امام فرما دینے اے ویر ویران دے ویری ہوں دے تے ویر ویران دیاں باواں تے باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے ویر ویران دیاں باواں ہوندے آکھن لوگ سیانے باج پراواں محمد بخشا تے دوجا کون سیانے میرے امام نے عباس دی لاش چکی خیمے والا کے آ رہی فرما دے دنہ دکھاویں چین دل بر راتی تو سکھیا نواتوں بارے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے میرے امام نے جدو عباس دے ٹکڑے کٹھے کر کے لے آکے خیمے چ رکھے تے کوہرام مچ گیا سیدہ زینب ویر دے سینے تے لیٹ گئیاں گرامی قدر حضرات قاسم و عباس دے کے بینا سید ہاریا تے عرض کی تی تیرا دیتا تینوں دیتا تیرے ہو تو ہی واریا اللہ فرماتا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلہا اللہ فرماتا میں حکم دینا جدی امانت ہوئے انہوں ہی دے دیو اللہ کی بارگاہ چ عرض کی تھی مولا ویکھ لے اکبر تیری امانت سے تینوں ہی دیتا عباس تیری امانت تینوں دیتا